میں جی لگا ساں پٹھے کترن تے اے ویکھو جی میں اٹ اٹائی اے۔ اے کیڑیاں دے کم چیک کرو۔ وچاریاں نے اینے محنت کر کے تے دانے اکٹھے کیتے ہوئے نیں اپنے واسطے۔ تے میں تے اٹ چکن لگا جدوں، تے نال وی ویکھو بڑے زیادہ کیڑے نیں۔ وچاریاں دا گھر بنیا سی، لیکن ایتھے ہی اٹ میں تے رکھ دینا، کیونکہ انہاں دا گھر بنیا ہویا ڈگ جانا۔ ایتھے ادھے باہر آ گئے نیں، کچھ وچ نیں۔ فاطمہ جی لگی ابو ہوراں واسطے روٹیاں بنان۔ ابو ہوری ٹر گئے نیں تلاں ول، تے میں انہاں نوں اتھوں چھڈ کے موٹر سائیکل لیا سی، تے اتھے اک ابو ہوراں نے کہیا اتھے اک چاچو کول نا پٹھے پچھ لے، تے اتھوں میں پٹھیاں تھبی پچھی ہے، تے ایہہ لے کے آیا، تے کچھ انہاں دے نال ونڈاسی، کچھ آپ لے کے آیا۔ تے ہن میں کترن لگا، کتر کے گاں نوں پانا۔ ابو میرا جی لگا ہے پٹھے کترن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم انکل آنٹی، کی حال چال ہے؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ تے گاں نوں میں پٹھے پشٹھے کتر کے پا دتے نیں۔ تے ہوا جیہڑی ہے کافی ماشاءاللہ ٹھنڈی ٹھنڈی چلدی پئی ہے۔ تے سورج وی آ گیا، نکل آیا۔ تے اس سائیڈ تے بدل وی آ رہے، لگدا ہے کہ اج بارش آسی۔ تے وچھے نے تے پٹھے کھا لئے نیں، کچھ رکھ دتے نیں، بکریاں نے وی کھا لئے نیں۔ تے کچھ بکریاں واسطے ایہہ پئے نیں۔ ایہہ بکریاں نوں دوپہر ٹائم پاواں گے یا فیر جدوں اٹھ پئیاں۔ ہن تاں ماشاءاللہ رج رج کے بہہ گئیاں نیں۔ تے ادھر گاں دے وی کچھ کتر کے پئے نیں، رکھ دتے نیں اتے کپڑا پا کے، کیونکہ مرغیاں کھلار نہ دیون۔ تے کچھ گاں نوں پا دتے نیں۔ تے فاطمہ نوں کہیا کہ میں چلنا روٹی لے کے، تے توں جیہڑا نا گاں نوں تھوڑے ہور پٹھے پا کے تے باہر بنھ دیویں۔ تے روٹی وی اندر بدھی پئی ہے۔ چلنے آں اندر۔ ہاں جی، روٹی بدھ گئی۔ اے جی، اے نال لسی تے چائے تے روٹی باہر میں موٹر سائیکل نال ٹنگ کے آیا۔ تے ہن چلنا امی ہوراں کول۔ پاراں دی محنت کوئی طریقہ، میں ویڈیو بنانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بھیناں بھائیاں، کیا حال چال جی؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ سب ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستیاں دیوے، اللہ پاک سب نوں اپنے کم وچ کامیاب کرے، آمین۔ علی محمد جی ساڈے پچھے آیا سی روٹی لے کے، تے نال ماشاءاللہ اج لسی ہے۔ تے گھاہ وڈھن لگ گیا، آہندا میں گھاہ وڈھ لواں۔ اسی آکھیا چلو اتھے گھاہ اج واہ واہ وڈھ لو، کیونکہ ساڈا ٹائم نہیں ہے۔ تقریباً چھ ست کنالاں ہے تھاں جیہڑا اسی وڈھ کے تے ہو سکدا بنھ وی جائیے کہ کم ساڈے سر تے بہت زیادہ ہے۔ اسی آکھیا چلو چھیتی چھیتی کم مکا لو تے روٹی آ جاؤ، بھیناں باجی نے کھانی، آ جاؤ کھا لو۔ ماشاءاللہ نال لسی وی ہے، چائے وی ہے، روٹی وی ہے۔ روٹی دے نال کی علی محمد؟ ہریاں مرچاں ہن؟ چلو کوئی گل، وی آمین ہے جی، بسم اللہ، ماشاءاللہ، کچھ وی نہیں ہوندا، اللہ پاک دا شکر ہے۔ ہاں جی، بسم اللہ، ماشاءاللہ، 12 وج گئے ٹائم ساڈا، تے تقریباً اجے ساڈیاں دو کنالاں اجے رہ گئیاں۔ اج موسم بہت ٹھنڈا تے بہت ہی پیارا موسم ہے کہ بارش دا مقام بنیا ہویا ہے۔ ویکھیے، اللہ پاک نوں پتہ ہے بارش آندی ہے یا نہیں آندی۔ پانی لے کے آئے سن جنہاں دے اسی وڈھے سن تل نا، اس بھائی نوں فون کیتا اساں نے، انہاں فیر پانی پلایا ہے، پانی پونی پیتا انہیں، تے ہن اللہ نوں یاد کر کے اٹھ بیٹھے نے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ کی تیری ہے؟ میں جا رہیا سی، پٹھے میرے پچھے نے۔ تے اے ویکھو، منجی جیہڑی ہے نا، مشین لگی ہوئی ہے۔ اے چیک کرو۔ پچھلی سائیڈ توں کترا سٹی جاندی سارا، تے چول چول جیہڑے سارے اگے کڈھی جاندی ہے۔ تے او ٹرالیاں کھلوتیاں نیں، چول لین واسطے آئیاں کھلوتیاں سارے۔ ایہہ نال ٹبی لگی پئی جیہڑی تہانوں دس رہی، نظر آ رہی ہووے۔ اس ٹبی جیہڑی اے ساری چولاں دی ہیگی، ایہہ ایتھے سٹی جاندی اے، تھلے پلی وچھائی نیں۔ تے ایہہ ویکھو، پچھلی سائیڈ توں پوری پوری منجی کڈھدی اے تے بس چول جیہڑے نیں اگوں اگوں لاہ لیندی اے۔ ایہہ تے پہلی دفعہ ویکھی اس طرح ہوندی پئی، اگے میں تاں کدی نہیں دیکھی۔ کچھ اس طرح کر کے نا ایہدی کٹائی ہو رہی اے، جس طرح کہ گندم دی ہوندی اے، اس طرح ایہدی وی ہو رہی اے۔ تے ایہہ چیک کرو، توڑے کچھ جنہاں بھر لئے ہوئے نیں تے کچھ جے بھردے پئے نیں۔ ٹرالی دی پرلی سائیڈ تے بڑی وڈی ساری ماشاءاللہ ٹبی لگی ہوئی اے۔ تے میں تاں پہلی واری ویکھی ہوئی، شاید تسی جیہڑا ویکھی ہووے پہلے، تے میں تاں پہلی دفعہ دیکھ رہیا، کیونکہ اگے اس سائیڈ تے نا اس علاقے دے وچ کدی ایہہ مشین آئی نہیں تے نہ ہی کسے اینی زیادہ منجی لائی اے۔ تے ایتکی جیہڑا تے اک چاچو آیا سی، انہاں دی بڑی زیادہ منجی آیا سی تے انہاں نے ایہہ مشین لوائی ہیگی۔ ایہہ چیک کرو ماشاءاللہ کنی پیاری پیاری لائن دے وچ اے، جس طرح کہ گندم دی کٹائی کرن لگیاں ریپر نوں لاندے نیں تے ماشاءاللہ اینیاں پیاریاں پیاریاں لائناں ہوندیاں نیں، اس طرح اے۔ کٹ دتے نیں تے ہن چلاں امی ہوراں لین، نہرو نہر ہی چلاں، نہر دے نال نال پٹڑی تے۔ تے انہاں دے نال دا اک جیہڑا سی تے رشتہ دار ہی آ ساڈا جیہڑا امی ہوراں دے نال کم کردا سی، تے او پٹھے لے کے موٹر سائیکل تے ادھر جاندا پیا سی۔ تے میں پچھیا امی جاندے پئے نیں، کہندے نیں، او کہندا کہ نہرو نہر ہی آندے پئے نیں۔ تے اجے تک تاں کوئی نہیں نظر آ رہے، لگدا اے پچھے ہی ہونے نیں۔ جی بسم اللہ، ماشاءاللہ، موٹر سائیکل علی محمد لے کے آ گیا تے او وی ہن اوتھوں امرود توڑن لگ گیا، کیونکہ بچے ہلے ہوئے سن باغاں دے۔ ماشاءاللہ، گھر جے ڈیرے تے رہندے سن نا کسے دے، تے فیر اوتھے نال ہی باغ سی، کنو ہو گیا، امرود ہو گیا، فروٹر ہو گیا، تے اسے طرح مسمی ہو گیا۔ تے بچے ماشاءاللہ گرمی سردی کھاندے رہندے سن۔ تے ہن فیر اسی پنڈ ٹر گئے آں تے اودن دے نا بچے فیر ترسدے رہندے نیں۔ ہن وڈی کڑی جیہڑی اے، بچپن دی پیدا اتھے ہوئے سن سارے بچے، تے ہن ماشاءاللہ بچی وڈی آہندی، روز ہی روئی رکھدی، آہندی، "امی مینوں وی اوتھے ڈیرے تے اک وار لے جاؤ۔" ہن کدی کدانی فیر مہینے بعد چکر پھیرا مرا کے لے جائی دا، فیر بچپن دی مڑ یاد بڑی آندی اے۔ لے کے آ وی گئے آں جی۔ ہیں، کانے تے نہیں آن؟ چیک کرا۔ چلو جی، پاؤ وچ، چلیے، ڈول وچ پا دے ہیں۔ بسم اللہ، اسی گھر پہنچ آئے آں۔ اندر تے فی الحال میں نہیں گئی آں۔ میں آکھیا امی باہر بیٹھی اے تے اک واری امی دے کول چلیے۔ گاں ماشاءاللہ بیٹھی۔ امی میری دھی۔ اے لو جی امرود نیں۔ میں تے تھک ہی گئی آں امرود پھڑ پھڑ کے۔ ساری دیہاڑی کھائی۔ چیک کرو کیسے نیں، کھاؤ۔ چیک کرو، کانے پلے۔ اوئے یار، تھک گئے آں اج تاں۔ اج اسی پورا وگھا۔ بدل نیل کالا آ گیا اے، ویکھیے ہن بارش پیندی اے کہ نہیں، کیونکہ ساڈا کم وی بہت اج اے سی، اسی کم کرنا سی، دوائی وی پانی سی تے ناگے وی لانے سن۔ تے گھر ہی اجے پہنچے آں تے بدل بہت زیادہ آ گئے نیں۔ ویکھیے، اللہ نوں پتہ اے جے ہے قسمت چ اج کم ہور کرن دا تے اللہ پاک کرا دے گا، نہیں تاں فیر سویرے سہی۔ ویکھو کنا بدل ہی بدل آ گیا، ہوا وی ٹھنڈی اے تے بدل ہی بہت آ گیا۔ چار چفیرے بدل ہی بدل۔ آپ ہی کھاون جوگے نیں۔ علی محمد، لا جاؤ اپنا موبائل اندر، چلو۔ ماشاءاللہ دانش مانجا وی گیا ہویا سی کالج، اج پہلا دن گیا کالج تے ہو کے آ گیا کالج چ۔ فاطمہ لگی اے دوپہر دا روٹی پانی کرن۔ چاچو ہوری وگ گئے نیں چیچہ وطنی تے انہاں دیاں وی روٹیاں فاطمہ نے بنانیاں نیں۔ دانش کالج چوں آ گیا تے امی ابو ہوراں واسطے تے دانش واسطے بس بنانی اے۔ علی لگا پنچر لان ابو دے سائیکل نوں۔ بھائی علی لگا ابو دے سائیکل نوں پنچر لان۔ پنچر جی میں لاندا پیا سی تے پنچر میں لا لیا سائیکل نوں۔ تے بارش ویکھو بڑی تیز آ رہی اے۔ بدل وی ہے نا، بدل ہے نا، لیکن جیہڑا دھپ اے، سائیڈ تے سورج نکلیا ہویا، دھپ پے گئی۔ تے بارش جیہڑی نا یکدم ہی کڑھ جڑی اے۔ تے ڈنگر وچارے سارے باہر بھجدے پئے، کیونکہ چھپر دا حالات کوئی نہیں۔ ایہدے وچ چل کے تہانوں دکھانا۔ اے ویکھو جی، سارا تھلے چوندا پیا، پانی ڈگدا پیا ایندے۔ بنھن دے تے حالات ہی کوئی نہیں، اس کر کے اتھے باہر ہی کھلوتے نے۔ تے آواز چیک کرو چھپر دے اُتے کتنی آ رہی، بڑی تیز بارش ہو رہی اے۔ لگدا اے کہ اک وار نا جھٹ چنگا لا کے جاسی۔ ویکھ لو، 2 منٹاں دے وچ جیہڑا چکڑ، سارا چکڑو چکڑ ہو گیا ویہڑا۔ اے آمنہ جیہڑی اے لگی ہن بکریاں اندر بنھن۔ میں اینوں کہیا کہ بکریاں توں بنھ لا تے میں ولاگ تھوڑا بنا لواں۔ بکرے انہاں نے پہلے لیا کے بنھیا تے ہن بکری نوں لیا تے پراں بنھ دے نال کلے دے، کلے تے بنھ دے۔ گاں وچاری ساری باہر بھجی جاندی اے۔ جگہ ہی کوئی نہیں، جگہ بڑی تھوڑی اے، اس کر کے اندر جگہ کوئی نہیں بنھن دی۔ تے نالے چھپر دا کوئی حالات نہیں اے، ویکھو سارا چوندا پیا۔ تے میرا مرغا وچارا جیہڑا ڈر کے ایندے تھلے وڑ کے بیٹھا ہویا۔ اے ویکھو پھردا پیا۔ ابو بکر دی مرغی وی اے تے میرا مرغا وی۔ تے اے سائیڈ توں چیک کرو کنی زیادہ بارش ہو رہی اے۔ اے ویکھو۔ بڑی تیز بارش ہو رہی اے باہر وی تے اتھے وی۔ اس سائیڈ تے نا زیادہ ہی بڑی زیادہ بارش ہو رہی اے۔ اتھے انج دھند جی نظر آ رہی اے، بارش بڑی اس سائیڈ تے ہو رہی اے۔ تے اس سائیڈ تے وی سارا چکڑ ہو گیا اے۔ اے چیک کرو، بڑی زیادہ اس سائیڈ تے بارش ہو رہی اے، ویکھو چکڑ کھلوتا اے۔ تے ادھر بچیاں جیہڑیاں نہاندیاں پیاں نے۔ تے میں وی نہا لیا تے بچے وی کافی سارا زیادہ نہاندے رہے نے۔ تے نال عائشہ رانی وی نہاندی رہی اے۔ اور ایویں نا، اور اگے آ، اگے آ، بائے بائے کر دے، انکل آنٹیاں نوں بائے بائے کر دے، بائے بائے کر دے، کر وی دے۔ عائشہ رانی، ایہہ کیہڑی اے انج؟ چل اراں، اگے آ، اگے آ کے آنٹی کی کپڑے وکھا، اگے آ کے، اگے آ کے کپڑے وکھا۔ ہاں جی، ایہہ وی بارش دے وچ نہاتی جے باندری۔ نہاتی بارش دے وچ؟ کپڑے کیہڑے پائے نے؟ کہاں کپڑے دتے نے؟ ہیں عائشہ رانی؟ دیکھو جی، سارا ویہڑے دے وچ چکڑ ہویا پیا، بڑی بارش ہوئی اے تے ڈنگر وچارے وی بھج گئے نے باہر۔ تے فاطمہ لگی اے شام دا روٹی پانی دا کرن۔ آگ بال لی سوں تے باقی اجے تک سالن سولن نہیں بنایا۔ سبزی کٹ لی کہ نہیں؟ ہیں؟ کوئی نہیں بنائی اجے۔ سبزی کی بنانی اے؟ مسر بنانے نے۔ واہ، مسر دا تاں سالن بڑا مزے دا ہوندا اے۔ تے ایہہ بازار دے وچ ویکھو کنا زیادہ پانی کھلوتا اے۔ بڑی بارش آئی اے۔ آئی تاں تقریباً ادھا گھنٹہ اے، لیکن بارش آئی بڑی اے۔ ایہہ ویکھو، اس سائیڈ تے سارا پانی پانی کھلوتا اے۔ اس جگہ تے تاں اچی جگہ اے، سارا پانی اس سائیڈ توں اس سائیڈ تے ٹر جاندا اے۔ تے ایہہ پچھے تھوڑا تھوڑا کر کے آندا پیا، جیہڑا پچھاں رہ گیا۔ تے ایہہ ویکھو، بارش دے وچ ابو بکر دے جیہڑے چوچے آ نا چھوٹے، ایہہ وی چگدے پھردے نے۔ ایہہ پھردا پیا۔ ایندا کم ویکھو جی، بارش دے وچ سائیکل بھجائی پیا۔ تے ایندے کم ویکھو، بارش دے وچ سائیکل نوں بھجائی رکھیا سوں، چنگا بھجایا سوں تے ہن جیہڑا اینوں صاف صفائی کردا پیا، دھوندا پیا۔ سیٹ تے تیری ساری پاٹ گئی ہوئی اے۔ ہیں، آپ نوں وی دھو لے ویکھ۔ اور منہ کریں۔ اے ویکھو ایندے نک دے اُتے کی لگا ہویا، مٹی۔ تیرے کپڑے وی سارے تھلے ترکے ہوئے نے، آپ نوں وی دھو لے نال ہی۔ اگے اگے ولاگ بناندا پیا تے پچھے پچھے میرے جیہڑا نا عائشہ ٹری آندی۔ ہن ویکھو اینے کی کر لیا، اُتے سکیف کر لیا۔ ہیں؟ ہن کی کر لیا؟ ہن منٹاں دے وچ توں نا بدلدی رہنی اے۔ کیوں؟ اے چل آ جا چلیے، آ جا۔ جی رک گئی، لیکن موسم کھٹا کھٹا بڑا پیارا ماشاءاللہ ہو گیا ہویا اے۔ تے ادھر آمنہ ہوری جیہڑے نے، ایہہ وی سائیکل دھوندے پئے نے محمد علی دی۔ تے فاطمہ لگی آٹا گنھن، سالن بنا لیا سوں۔ چیک کر لیا کداں دا بنیا۔ ماشاءاللہ سالن تاں بڑا ودھیا لگدا پیا۔ جلدی کر لا، بھکھ بڑی لگی۔ لگدا ہے کہ اج جیہڑا نا بارش جان نہیں چھڈو۔ اے فیر بدل ہے، سائیڈ توں تے ہنیر آ گیا۔ اے ویکھو نا، زیادہ بدل آ گیا۔ اے سائیڈ تے بڑا زیادہ ہی ہے۔ تے فاطمہ نوں آکھیا جلدی جلدی بنا لا، کچھ روٹیاں بنا رہی اے، کچھ بناندی پئی اے۔ جلدی کر لا فاطمہ، بارش فیر آ گئی۔ تے چھپر وی کوئی نہیں آیا، سارا خراب جیہا ہے۔ دیکھو سارا تھلے وی چکڑ ہو گیا چھپر دے وچ۔ جلدی جلدی بنا لا۔ فاطمہ جی ہن میں دینا لکڑی چک کے، کیونکہ اگلیاں جیہڑیاں پئیاں سن مک گئیاں نیں۔ تے امی ہوری وی اجے تک نہیں آئے، اوتھے نیں تراں ول۔ تے لکڑی جیہڑیاں نیں، ایہہ وی ساریاں ساڈیاں بھج گئیاں نیں، ایہہ ویکھو۔ اے لے، جلدی کر کے بنا لا۔